میرے آقا مائی نو جفو مار لیا اس درد نال کملی والے روئے فرمایا اماں ذرا جلدی آیا کرو میں اپنی امی تو بڑا اداس ہوں ذرا جلدی آ جایا کرو تسی آندے ہو ماما والی حسرت مٹ جاندی ہے میرا دل کردہ میں کسے نو ماں آیا کھاؤں او میں نو پتر گیا کے سینے لا لے میری امی کوئی نہیں تسی آندے ہو ماما والی حسرت مک جاندی ہے اس دردنا میرے آقا روئے مائی متھا جمع کے کہن لگی وے سونے آؤں پھر رونا میں آؤں جاندی رواگی مائی ٹور پئی میرے نبی مائی دی کنڈ ویس کے روندے آئے رہے جدو مائی نظرہ تو یو جلی ہو گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے روندے آئے رہے صحابہ نے عرض کی دی کملی والی آؤ آج کیڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانان ہیں عرض کی دی سونے مائی کون ہے میرے آقا نے فرمایا صحابہ اے او عظمت والی مائی ہے میں نبیاں دا امام ہو کے دیاں بکریاں چار داریاں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام نے ایک دن عرض کی تھی یا اللہ میں تیرا کلیمہ میں تیرا راباں لاڈلہ نبیاں وکلم اللہ موسیٰ تکلیمہ اے کسے بندے نو ڈائریکٹ وزیر اعظم دا فون آ جائے تو سوچو او بندے دا معیار کی ہو جاندہ ہے لوگ کہندے نے بڑا مقام والا ہے مرتبے والا وزیر اعظم فون کر دے تے جنہوں رب ڈائریکٹ کال کرے وَكَلَّمَ اللَّهُ مُوسَىٰ تَكْلِيمًا بھائی جڑا رب نہ ڈائریکٹ کلام کرے جدے بارے رب قرآن اچھ فرماوے وَقَانَ عِنْدَ اللَّهِ وَجِيهًا جنہوں رب فرمائے کہ او اللہ دی بارگاہ چ بڑی وجاہت والا نبی موسیٰ کلیم علیہ السلام ایک دن اللہ دی بارگاہ چ عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت چ کوئی نہ کوئی ساتھی ہوئے گا او جڑا میرا گوانڈی میرا نال دا ساتھی ہوئے گا او کون ہے نبی کریم علیہ السلام نے فرمایا ہر نبی دے جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا فرمایا جنہیں میں محمد دا ساتھی دیکھنا میرے عثمان غنی دی زیارت کر لوے اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام نے عرض کی تھی یا اللہ جڑا میرا جنت جو ساتھی ہے نا وہ میں نے دنیا تے دکھا دے علامہ صفوری رحمت اللہ علیہ فرما دنے کہ اللہ نے فرمایا موسیٰ او فلاں گاؤں دے اندر ایک بازار ہے اس بازار چے ایک کسائی دی دکان ہے او گوشت بیچن والا کسائی تو وڈا جنت ساتھی تے گوانڈی ہوئے گا بغداد دے اندر ایک کوٹھی دا مل پہ لگے تے بولی لگی نا تے پتہ کیتا گیا کہ کوٹھی کنے دیئے تے آکھن والے آکھیا جی 1 لکھ دینار دی کوٹھی ہے بغداد دے دوسرے محلے چے ککھاں دی کلی دا مل لگا 2 لکھ دینار پچھن والے آکھیا جی کوٹھی لکھ دی تے ککھاں دی کلی 2 لکھ دی دسن والے دسیا کہ اصل ہے کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ ہے یہ دا مطلب ہے گوانڈ چنگا ہوئے مول ود جاندہ ہے اور میں نے سچی دسی جی دا گوانڈ موسیٰ کلیم ہوئے تے جی دے گوانڈ کملی والا جنت ہوئے ان ہاں دے کیسے مرتبے جنت ہونگے جنہاں نو گوانڈ رب دے نبی دا مل جائے اللہ دے نبی نے عرض کی تھی میرا جنتی ساتھی کون فرمایا او کسائی نبی اللہ نے خیال آیا کہ رب نے ڈائریکٹ گلہ میں کراں وجاہت والا میں ایڈے غصے والا ایڈے جلال والا رب دا نبی کہ ایک مکہ مار کے کلپی نو مار دیتا ایکو مکے چی مار دیتا اسرائیل نو تھپڑ مار کے دیا کھڑ دیتی ایڈے جلال خیال آیا کہ میں تے بڑی عظمت والا اللہ دی بار گئے تے میرا گوانڈی تے میرا ساتھی ذات دا کسائی آپ نو خیال آیا کہ میں جا کے ویخ کے آواں کنہ کو عبادت گزارے کنہ تحجد گزارے کنہ کو تسبیحاں پڑھ دے کہ جڑا اللہ نے انہوں مرتبے دیتے کہ جنت جو میرا ساتھی ہوئے گا چکنا کر کے آواں اللہ دے نبی حضرت موسیٰ کلیم دا پتہ ایڈریس پوچھ دے جدو دے دکان تے گئے تے ویکھو گوشت پیا تقسیم کر دے او گوشت پیا بیچ دے آپ نے چھپ کے ویکھا کہ بلا ویکھا کیسی تجارت کر دے عبداللہ صاحب وہ کی کر رہے کہ جڑی بغیر ہڈی دے بوٹی آندی ہے نا انہوں رکھ لیندے ہڈی والی بوٹی بیچ دیندے
جیڑی بھی گول بوٹی آندی ہے جیڑی بغیر ہڈی والی بون لیس وہ رکھ لیندہ ہے، ہڈی والی بیچ دیندہ ہے۔ اللہ دے نبی فرما دے نے میں ویکھدا رہیا سارا دن کہ ہڈیاں والا گوشت بیچ دے تے بغیر ہڈی والا جمع کر لیندہ ہے، یہ کوئی چنگی گل تے نہیں۔ فرما دے نے میں سارا دن چیک کیتا پر اودے چ مینوں ایسی کوئی عادت نظر ہی نہ آئی۔ جدو شام میں دکان بند کرن لگا تے کریم ربانی اودے قریب گئے، فرمایا کہ میں مسافر ہاں تے میں رات گزارنا چاہنا تے اجازت ہوئے تے آج میں تیرے ور رات نہ گزاراں تے خیال کیے کہ برا گھر وچ ویکھاں کہ گھر جا کے کیڑا عمل کردا ہے کہ اللہ انہوں جنت چ میرا ساتھی بنائے۔ انہیں جدو اللہ دے نبی دا چہرہ ویکھیا نا، یاد رکھو نبی بے عیب ہوندہ ہے، جدے چ عیب ہوئے وہ نبی ہوندہ ہی نہیں۔ تے موسیٰ تے ایڈے سونے نبی سن کہ او جدو فیرون دی بیوی حضرت آسیہ نے بچپن چ پنگوڑے چ ویکھیا نا دریا چ رڑدا تے ایکو نگاہ چ دل دے دیتا تے آکھے نو بیٹا نہ بنا لواں، بیٹا نہ بنا لواں۔ تو فیرون بھی جنوں ویکھ کے تے او دے حسن وچ اتنا مگن ہو گیا کہ اپنی محل دے اندر اللہ دے نبی نو پالیا، ایڈا سونا نبی۔ او قصائی نے ویکھیا تے عرض کیتی بھلے بھاگ میرے جے نبی اللہ تسی میرے مہمان بن جو ایڈے سونے چہرے والے بابا جی۔ او آپ نو گھر لے کے گیا، اللہ دے نبی موسیٰ کلیم فرماد نے میں دیکھیا کہ او جانتا نہ انہیں بیوی نو بلایا نہ بچیاں نو بلایا۔ او جڑا گوشت نے سارا دن جمع کیتا سی نا، جا کے سو گوشت نو دھویا، دیوار دے نال ایک تھیلا پہ لٹک دے، ایک ٹوکری پہ بڑی لٹک دی اور ٹوکری نو اتاریا۔ انہوں جدو کھولیا تے او دے بیچ ایک وڈیری جی مائی، اتنی وڈیری کہ دیاں ہڈیاں بھی ختم ہو چکی ہیں تے صرف گوشت رہ گیا، جی میں ایک پرندہ ہوندہ اس طرح مائی ہو گئی۔ انہیں اس مائی نو اٹھا کے چار پائی تے لٹایا، سارا دن جڑا گوشت جمع کیتا اس گوشت نو دھویا، نالے ہانڈی ویچ گوشت پیا پکاندہ تے نال آٹا گندہ نالے کدے کدے مائی وال چکر لگا کے جاندہ حضرت موسیٰ فرماتے نے میں سارا منظر دیکھ رہا ہوں۔ فرماتے نے جدو ان سے نوجوان نے گوشت بنا لیا شوربہ لے کے نا تو انہیں پیالے چ رکھیا تے آٹا جڑا گندیا دی روٹی پکا کے نا تو انہیں گرم گرم روٹی اس سالن چ بگھو دی تھی، جدو نرم ہو گئی نا جنہوں سرید کہندے نے، یعنی سالن دے اندر روٹی بگھو دینا نرم ہو گئی، پیالہ بھر کے مائی کو لے کے آیا، اپنے منہ وچ انہیں لقمہ ڈال کے انہوں مزید نرم کیتا، اپنے منہ چو پھر لقمہ نکال کے تے مائی دے منہ چو ڈالیا۔ اللہ دے نبی فرماتے نے ہون میں ویکھ رہا کہ او قصائی او نوجوان اس مائی نو اس طرح کھانا کھلا رہے ہیں۔ کریم ربانی فرماتے نے میں سارا منظر ویکھدا رہا، اچانک اس مائی دے لب ہلے تے لبا چو آواز آئی بیٹا پانی تے پلا۔ موسیٰ کلیم فرماتے نے او نوجوان پیالہ رکھ کے پانی لین چلا گیا تے میں ویکھیا مائی دے لب پہ ہل دن۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں اٹھ کے مائی دے قریب آیا تے میں کان لا کے سنیا مائی کی کہہ رہی۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماتے نے میں کان لا کے سنیا مائی اللہ دی بارگاہ چ پہ کر دیا، اللہ میں پتر تے بڑا راضی ہوں، میرا پتر میریاں بڑیاں خدمتاں کردائی۔ مائی کہہ رہی اللہ میں اپنے پتر نو دعا دینی آؤں، میرے پتر نو جنت جر موسیٰ کلیم دا ساتھی بنا دیویں۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرمان لگے مائی جی میں اللہ دے نبی موسیٰ کلیم آؤں، اللہ نے فرمایا تو آجا بیٹا جنت میرا ساتھی ہوئے گا۔ مائی نے اللہ دے نبی کلیم دا چہرہ ویکھیا، موسیٰ دا کلمہ پڑھیا، مائی درود پرواد کر گئی۔ نوجوانوں ادھروں نوجوان پیالہ پانی دے لے کے آیا، اپنی ماں دے لبا دے نالوں نے پیالہ لگایا، ویکھیا ماں پانی نہیں پی رہی، انہیں ویکھیا ماں دی روح پرواد کر گئی، اپنی ماں دے سینے تے لیٹ کے روندا رہا، اٹھ کے کہنے لگا آن والی آؤ تو کدھر رب دا نبی موسیٰ آتے نہیں؟ فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم آؤ۔ فرمایا تس کی میں پہچانے آئی؟ کہنے لگا بچپن جو ویکھدا آ رہا ہوں، میری ماں دعاواں کر دی رہی ہے، اس ویلے تک موت نہ دیویں جب تک تیرے نبی موسیٰ دی دید نہ کر لواں۔ اج توانو بے کہ میری ماں فوت ہو گئی،
لگدا تسی موسیٰ کلیم ہو اللہ دے نبی پھڑ کے سینے نہ لایا فرمایا میں اللہ دا نبی موسیٰ کلیم ہوں فرمایا اللہ نے منو فرمایا تو جنت میرا ساتھی میں گا فرمایا میں ویکھنے آیا سا کیڑے عمل کمانا ہے فرمایا سارا دن ویکھیا تیرا کوئی عمل نظری نہیں آیا پر جدو تیری ماں دی دعا سنی ہے پھر پتہ لگیا اتے ماں دیا دعاواں نے جڑیاں تینوں جنت چلئی جاندیاں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ نہیں مکنے بھی پتہ لگے کہ عظمتاں پاویں پچھلی امت دے ولی نو ملن تے یا اس نو ملن ماں دی دعا نال ہی ملدیاں اے آصف صاحب بیٹھے اے شعیب ریاض صاحب بیٹھے علامہ سفیان صاحب نے اے رانا صاحب بیٹھے یا جن بھی میرے ارد گرد جڑے سٹیج تے بیٹھے اے ڈائریکٹر ہیں عہدہ ملیا وہ لے کر کے پوچھ لے جے مقام کتوں لیا جے کہنے کہ امی دی دعا یا ابو دی دعا ہے کو منو پوچھے ممبر تے بندی ہو کتوں لیا میں کہنا ماں دی دعا ہے پاپ دی دعا ہے تے مرشد دی دعا ہے ایدہ مطلب مقام جنہوں مل دینے دعا نہ لی مل دینے گرامی قدر حضرات موسیٰ کلیم فرما دینے ماں دی دعا ہے جڑی تینوں کھچ کھچ کے جنت لے جان دی ہے میں انہوں جے پڑھیا کرنا عظمتاں کی سناواں ماں دیا پئی عظمتاں کی سناواں ماں دیا عظمتاں کی سناواں ماں دیا تار دیاں نے دعاواں ماں دیاں بھائی تار دیاں نے دعاواں ماں دیاں اور روکے پیارے نبی مصطفیٰ یاد جد آیا وفاواں ماں دیاں یاد جد آیا وفاواں ماں دیاں اے وفاواں ماں دیاں اے تار دیندیاں نے دعاواں ماں دیاں یقین کرو تار دیندیاں نے دعاواں ماں دیاں جنہیں ماں دی دعا لئی انہوں پوچھو سارے آکھن کے تار دیندیاں نے دعاواں ماں دیاں اے جڑے بلی آکے کہندے نے نا حضرت صاحب تویز لکھ دیو وظیفہ دے دیو میرے کام اڑ گئے نے تینوں سوکھا جا وظیفہ دا سنا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کر ممبر تے بہ کے دعویٰ کرنا تیری کانڈ کوئی نہ لا سکے گا اتنا وڈا وظیفہ ہی کوئی نہیں اپنی ماں دے قدمہ تے اپنے ابو دے ہاتھاں دا بوسا لیا کر صبح اٹھ کے ویکھی زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا تیرا کام کوئی نہیں اڑے گا میں ایسے بیلیاں نو بھی جاننا جڑے میں نو کہندے نے آسے صاحب جدو بڑا کام اڑ جائے نا تے قبرستان چلا جانا اتھے ماں تے ابو دی قبر دے بچکار بہ کے کہنا پریشان ہو دعا کرو میں ایسے بیلیاں نو جاننا جڑے کہندے نے رب کعبہ دی قسم ہے قبرستان چو اجے گھر نہیں ہوندے تے پریشانی دور ہو جاندی دکھڑے ماں نو تے ابو نو جا کے قبرستان سنانا دکھڑے دور ہو جاندے نے میری ملت دے نوجوانوں رسول کریم علیہ السلام کو پوچھے ماں دی قدر کیے میں جڑیاں گلاں تو پچھلے سال سنائیاں میرا دل کردا میں ایسے سال تو نویاں گلاں سناواں
ساری زندگی میرے تیرے نبی نے اپنی ماں دے بغیر گزاری 6 سال دی عمر سی جدو ماں چلی گئی گرامی قدر حضرات پر او ایک مائی وڈیری جدا نام اماں حلیمہ سعدیہ ہے جنہیں میرے تیرے آقا نو پالیا ایک حضور علیہ السلام دی او ماں جدا نام ہے ام ایمن اصل نام سی برکت بی بی حبشہ نہ رسل رنگ کالا سی پر جدو اماں حلیمہ حضرت آمنہ نو دیکھ کے گئیاں تے سید آمنہ دے وصال پاک تو بعد میرے نبی نو ام ایمن نے پالیا وہ کالے رنگ دی حبشہ نہ رسل جدو میرے نبی دی بارگاہ چاہو دیئے تے کملی والے اٹھ کے کھلو جا دے نے جڑے نمے نمے مسلمان صحابہ نہ وے کے دوجے صحابہ نے پوچھنا یہ کون ہے کالی جی مائی جدے آیا حضور اٹھ کے کھڑے ہو جاندے نے تو میرے نبی نے فرمانا ہے تعارف میں کرانا حضور نے فرمانا امی بعد امی فرمایا میری ماں دے بعد ایو میری ماں ہے دو صحابہ آپس سے گرما گرمی ہوگی تو ایک صحابی نے دوسرے نے آکھا چپ کرے کالی ماں دے پترا میرے آقا دے کرنا چاواد پہی تے حضور نے تڑپ کے فرمایا خبردار کو کسے دی ماں نو کالا نہ آکھے فرمایا میں محمد نو ویکھ لو میں آمنہ گوری ماں دا بھی پتر ہاں تے ام ایمن کالی ماں دا بھی پتر ہاں میرے آقا علیہ السلام نے انہاں دا بھی احترام کیتا جنہ پاس میرے نبی نو پالیا اما حلیمہ وڈیری ہو گئی بنو سعد قبیلے دی گلی چ جا رہی تے لاٹھی پہ ٹیکے کمر چھک گئی پسینہ پہ بگے تے گلی چ دو کڑیاں پہ گلاں کرن تے ایک کڑی دوسری نو پہ آکھے نہیں سنیا ہے مدینے کا نبی آیا ہے اچھا بولو ایک نبی آیا ہے دوسری کہنے لگی نہیں میں بھی سنیا ہے اشارہ کر کے تے چند دے دو ٹوٹے ہی کر دیتا ہے دوسری بول کے کہنے لگی نہیں میں سنیا سورج ڈوبا ہوئے وہ دعا کرے تے مڑ واپس آ جاندے تیسری کہنے لگی نہیں میں تو سنیا ہوتے درختہ نو بلاوے درخت اپنیاں جڑاں او کھیڑ کے دے قدمہ چاہ جاندے نے تے چوتھی کہنے لگی نہیں میں تو سنیا ہوتے پتھرہ تو کلمے بھی پڑھا لیندہ ہے اما حلیمہ فرما دی سن دی جامع تے ٹر دی جامع اچانک ہونا چک بول کے کہنے لگی نہیں سنیا او دا نام محمد جدو کملی والے دا نام آیا تے اما حلیمہ فرما دیا انج جی میں کسے محبت دی زنجیر پا کے روکی آئے اما حلیمہ فرما لگیا نہیں حلیمہ اتے تیرے پتر دیاں پہ گلہ کر دیا نے اتے تیرے لال دیاں گلہ پہ کر دیا نے کملی والے دی اس عشق دی اگنے تنگ کیتا تے اما حلیمہ فرما دیا میں پاؤندے پیری گھر نے گئی میں مدینے والی ٹور پئی تے نالے لاٹھی ٹیک دی آ رہی ہیں تے نالے اپنے ذہن چ خیال پہ کر دیا نہیں حلیمہ سنیا خدا دے عرشاں دا پرونے نہیں ہو رہے تینوں ہن پہچانے کے نہ پہچانے ہو رہے بلاوے کے نہ بلاوے اما حلیمہ فرما دی کہ میں وچار کر دی مدینے والا رہی ادھر صحابہ فرما دے نے اسی نبی کریم دے نر مقام جارانہ تے بیٹھے ہاں تے نبی پاک صحابہ نو گوشت پہ بڑھ دے نے تقسیم فرما رہے او سامنے ایک گلی دا موڑ تے ایک مائی وڈیری نے انج کر کے موڑ مڑیا نا تے میرے نبی دی نگاہ اس مائی دے چہرے تے پئی گلازیب صاحب صحابہ فرما دینے نبی پاک انج سارا کچھ چھڑ کے ٹور پہ جو میں کسے نو جان دے ہی نہیں جی میں کسے نو جان دے ہی نہیں کالند والی نے دور جا کے اس مائی نو جفا مارے آؤ مائی میرے نبی نو سینے لا کے روئی جا رہی میرے نبی مائی دے سینے لگے روئی جا رہی صحابہ فرما دینے ایسا بیکھیا مائی ٹورن لگی میرے آقا مائی نو سارا دے کے نو لے آ رہی جڑے بلے مائی بیٹھن لگی نبی کریم نے اپنی کملی مائی دے قدمہ دے نیچے بچھاؤ دی تھی مائی میرے آقا دی کملی تے بہ گئی نبی کریم ززانویوں کے ادب نال مائی دے سامنے بہ گئی مائی میرے آقا دیاں گلہ شروع کر دیتی ہوں تمہاں دیاں مٹھیاں مٹھیاں گلہ ہو رہی ہیں صحابہ فرما دینے اسی بیکھی جاؤ رہے ہیں کڑی نصیبہ والی مائی ہے کدے قدمہ تھلے نبی نے اپنی چادر بھی چھاؤ دیتی ہے مائی نو گلہ کر دیا پیار ہوں دے مائی نبی دا متھائی چم لیندی ہے صحابہ فرما دینے خیال آیا کدے جوڑیا نو عرش ترسد ہے مائی دا متھائی چمی جاندی ہے نوجوانو مائی نے نبی کریم دے بچپن دا ذکر چھیڑ لے آؤ صحابہ فرما دینے اساں چن ٹوٹ دا ویکھے آؤ اساں سورج مڑ دا ویکھے آؤ اساں درختاں نو ٹردیاں ویکھے آؤ پتھراں نو کلمہ پڑھدا ویکھے آؤ پر اساں نبی دا بچپن نہیں ویکھے آؤ
مئی جدو نبی دے بچپن دا ذکر چھیڑے آؤ سارے صحابہ مئی دیاں گلاں سنی جا رہے ہیں نوجوانوں ویلا گزردا جا رہے آؤ مائی اٹھ کے کھڑی ہو گئی کہنے لگی بے سونے آؤ میں چلنی آؤ نبی کریم نے مائی نو بکریاں دیتی آؤ مائی نو درم تے دینار دیتے ہیں مائی ٹر دی جا رہی میرے آقا مائی دے نال ٹر دے جا رہی تھوڑی دور جا کے مائی کہنے لگی بے سونے آؤ ہن میں چلنی آؤ میرے آقا مائی نو جفو مار لے آؤ اس درد نال کملی والے روئے فرمایا اماں ذرا جلدی آیا کرو میں اپنی امی تو بڑا اداس ہوں ذرا جلدی آ جایا کرو تسی آندے ہو ماما والی حسرت مٹ جاندی ہے میرا دل کردہ میں کسے نو ماں آکھاؤں او میں نو پتر گئے کے سینے لا لے میری امی کوئی نہیں تسی آندے ہو ماما والی حسرت مک جاندی ہے اس درد نہ میرے آقا روئے مائی متھا جوا کے کہن لگی وے سونے آؤں پھر رونا میں آؤں جاندی روانگی مائی ٹر پئی میرے نبی مائی دی کنڈ ویس کے روندے آئے رہے جدو مائی نظرہ تو یو جلی ہو گئی میرے آقا اپنی جگہ تے بیٹھ کے روندے آئے رہے صحابہ نے عرض کی دی کملی والی آؤ آج کیڑی نصیبہ والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس مائی دیاں بڑیاں شانان ہیں عرض کی دی کملی والے شانہ دے آئی بڑیاں نے کی دے جوڑیاں نو عرش تر صدا ہے مائیو دا متھائی چمی جاندی آئی عرض کی دی سونیا مائی کون ہے میرے آقا نے فرمایا صحابہ اے او عظمت والی مائی ہے میں نبیاں دا امام ہو کے دیاں بکریاں چار داریاں فرمایا یہ عظمت والی مائی ہے میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چار دارے آجے فرمایا اج محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی ماچھی کے والیو قرب و جوار تو آن والیو سچی دو سے ہو اجے تے دائی آئی ہے تے جے محمد دی مائی آ جاندی پھر کملی والا ماں دا کیویں ادب کردا سونا ماں دا کنہ کو احترام کردا جدے قدمہ تھلے کملی والا اپنی کملی بچھا دے وے مزمل دی چادر بچھا دے وے میرا دل کردا میں تو انہوں کسے بابے دے میدار تے لے آری بلا لوگ ارشاد فرما دینے بے شک مگروں بے شک مگروں اے لذت دین دی پاپ دناما والی بے شک مگروں لذت دین دی پاپ دناما والی پھر نہیں لبدی دنیا در الفت ماں والی وہی پھر نہیں لبدی اے پوچھ لو اینا پترہ کھلیوں بھی کہنے گے اے پھر نہیں لبدی دنیا در الفت ماں والی اے باپ مرے پھر ننگا ہووے پیر مرنے بیڑا بیلا اے ویر مرنے کنڈ خالی اے ماں باجے ماں باجے محمد بخشاؤ اے کون کرے رکھوالی بھائی ماں باجے محمد بخشاؤ
اے کون کرے رکھوالی ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی تے ماں ٹر جائے تے پتہ لگ دے ماں چلی جائے باپ دوسری شادی کر لے انہوں بیوی مل گئی ہے پر بچہ انہوں ماں نہیں ملی باپ ٹر جائے ماں دوسری شادی کر لے انہوں شوہر تے مل گیا پر بچہ انہوں باپ نہیں ملے ایسا مٹھا میوہ رب اکو واری دیندہ ہے دوسری بار رب عطا نہیں کرتا میری ملت نوجوانوں اکو بار ملنے نے تو غور کیتا میں اکثر ایک گل سنانا میں اکثر بات کرنا ماں یا باپ جو ایک بھی ذات قبرستان ٹر جائے نا ان جو لوگاں نو قبرستان جو ڈر لگ دے رات نو ماں قبرستان ٹر جائے نا پھر رات نو قبرستان جو ڈر بھی نہیں لگتا پھر انج لگ دے جو میں ساریاں خوشیاں قبرستان ٹر گئی عید والے دن ساری دنیا نوے کپڑے پا کے عید منا دیئے تے لوگ قبرستان بے کے نہ تے کوئی ماں دی قبر تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندہ ہے وہ جڑے قبرستان عید والے دن روندے نے انہوں نے پوچھو ماں کی ہوندی انہوں نے عید بھی عید نہیں لگ دی انہوں نے خوشیاں نہیں لگ دی جنہ دے ماں پہ ٹر جان جنہ دے ماں پہ دنیا تو ٹر جان وہ خوشیاں ویلے بھی روندے نے تے دکھاں ویلے بھی روندے نے کہ کاش اج ماں ہوندی کاش اج باپ ہوندا میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے عید والے دن میں نو رون دیا چھڑ کے ٹر گئے ہوں دیس پر آئے مڑ مڑ عیدان آن پر جان والے نہیں آئے پھر عید بھی عید نہیں لگتی جدو ماں ٹر جائے دکھاں نال بھی رونا پہندہ ہے تے سکھاں چ بھی پھر رونا ہی پہندہ ہے تے جنہ دے زندہ نے پھر انہ دی جوندیاں جو دے ادب کر لو انہ دا احترام کر لو انہ دے جائیاں جو رات نو سرانے چ سیر دے کر رونا کاش اج ماں ہوئے تے میں امی جی کہہ کے بلاؤں ابو ہون تو میں ابو جی کہہ کے بلاؤں اج میں ابو دی خدمت کرا جب ابو ہون جو تو ٹر جانتے پھر حسر تاں باقی رہ جاندی گنے انہ دی زندہ ہون دے انہ دا ادب کر لو اللہ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ نے فتاوہ رضویہ شریف کے اندر ایک حدیث پاک نقل فرمائی میں ادھا مفہوم سنان لگا ملک شام دے اندر ایک نوجوان بیٹھا تھے انہیں آواز سنی خبر سنی کہ مدینے کا نبی آئے سنے اور نبی راضی ہو جائے تو رب راضی ہو جاندے شعیب صاحب نے خیال آیا کہ نماز پڑھ کے رب راضی کراں ہورے راضی نہ ہوئے روزہ رکھ کے کراں ہورے راضی نہ ہوئے عمل کر کے کراں ہورے راضی نہ ہوئے سخاوت کراں ہورے راضی نہ ہوئے اللہ سمد ہے بے نیاز ہے کسی دی پرواہ کوئی نہیں اور نہ قبول کرے تو میں کی کر لینا ہے تے سوکھا کم نہ کراں مدینے جا کے ادھا ماں ہی راضی کر لواں وہ آپ ہی راضی ہو جائے گا میں جا کے ادھا نبی راضی کر لواں اور نوجوان مدینہ طیبہ تو ٹریا ملک شام تو ٹریا تے مدینے والا آ رہا تے نالے دوڑ دا آوے تے نالے روندہ آوے تے نالے آکھے یا اللہ انہی کو زندگی دے دے ایک باری تیرا ماہی بیخ لواں تیرا یار راضی کر لواں ہر ایک دا دل کردہ میں مدینے پہنچ جاواں جتنے اتھے بیٹھے ہو ساڑھا سارے دا دل کردہ ہے اسی مدینے کا بار ٹر جائیے جنہ نہیں بیکھے ہو کہندے یا اللہ انہی دیر تک موت نہ دے جب تک تیرے محبوب دے مدینہ دی فضا نہ وے آواں اتھے جا کے ساہ نہ لے آواں جتھے تیرے ماہی دے سانسان دی خوشبو ہے ہر ایک دا دل کردہ کہندہ ہے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے
سناوا یا رسول اللہ جی آنکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ جی آنکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ نوجوان ملک شام تو ٹریا مدینہ طیبہ آیا آؤ کے مدینے دیا دیواراں بھی جمدایا ہوئے گا آ کے مدینے دی مٹی بھی سینے نال ملدایا ہوئے گا ٹریا مسجد نبی دے دروازے چے آیا کہنے لگا السلام علیکہ یا محمد صحابہ نے مڑ کے بیکھیا کون میرے نبی نو انج پیا پکار دائے نبی کریم نے انہوں قریب بلا لے آؤ کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دے میں بڑی دوروں پردیسی آیا ہوں فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے آئے قدم پھڑ کے روئی جا رہے آؤ کہنے لگا سنے ملک شام جو پردیسی آیا سن کے آیا تو راضی ہو جائیں رب راضی ہو جاندہ ہے کہنے لگا کملی والیا ہجرت کر کے تینوں راضی کرنے آیا سنیا ہجرت بڑا ثواب ہے عرض کردہ جلدی کر کملی والیا راضی ہو جاؤ نبی کریم نے فرمایا تھوڑی دیر آرام کر سفر دا تھکے آیا ہیں انہیں عرض کی تھی کملی والے آؤ سامادہ اعتبار کوئی نہیں کملی والی راضی ہو جاؤ نبی کریم نے کلمہ پڑھایا مسلمان بنایا اپنی نبوت دی نگاہ نالو دے گھر وچ ویکھے آؤ فرمایا نوجوان آؤ جدوں گھروں ٹریا سیں تیرے گھر والیاں دا کی حال سی اج مہینے دے بعد گھر دی یاد آئی قدم پھڑ کے کہنے لگا کملی والی آؤ میرے گھر کوئی نہیں میں اپنے بڑے ماپیاں دی کلی اولاد عرض کی تھی کملی والے آؤ جدوں گھروں نکلے آؤ میری بڑیری جی ماں نے سینے لا لے آؤ اما کہن لگی وے پتر آؤ تے ماما کلوں پتروں باج نہیں ریا جاندہ پتر آؤ مینوں چھڑ کے نہ جائیں کہ تیری ماں مر جائے گی عرض کی تھی میرے وڈیرے باپ نے سینے لا لے آؤ کہن لگا پترہ پتر جوان ہون ماپیاں دیا صدرہ جوان ہو جاندیاں نے پترہ میرے بڑے پیدا سہارا ہیں تو ٹر گیوں میں مر گیا مینوں کون سنبھالے گا عرض کی تھی کملی والی آؤ میری ماں بھی روندی رہ گئی میرا باپ بھی روندہ رہ گیا میں ماں پہ روندے چھڑ آیا کملی والی آ جدو میں گھروں نکلے آؤ اور وڈیرے دروازے جو کھلوں کے میری کنڈ ویکھ دے رہے قدم پڑھ کے کہنے لگا کملی والی آؤ راضی ہو جاؤ ماں پہ چھڑے آیا روندے چھڑے آیا میرے نبی دی آنکھا جی اتھروی آگے فرمایا کدھر آیا کہنے لگا کملی والی آؤ تینوں راضی کر کے رب راضی کرنا آیا میرے آقا نے فرمایا پھر واپس چلا جاؤ جدے ماں پہ روندے ہون خدا نبی راضی نہیں آندا کہنے لگا کملی والے آنکھی میں راضی ہیں فرمایا واپس چلا جاؤ کیڑے وڈیریاں نو روندیاں چھڑے آیا ہیں جا کے انہاں نو راضی کر لے مدینے نہ بھی آویں میں بھی راضی ہاں میرا رب بھی راضی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء نے ارشاد فرمایا کہ قرآن مجید کے اندر 3 آیات ایسیاں نے کہ ان آیات دے ایک حصے تے عمل کیتا جاوے ایک حصے تے عمل نہ کیتا جائے تو اللہ فرماندہ کہ جس حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کرتا ان آیات جو پہلی آیت مبارکہ اللہ رب العزت نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو اگر کوئی انسان 5 وقت نماز ادا کرے مگر معاذ اللہ زکوٰۃ دا منکر ہو جائے تو
اللہ فرماندا کہ مینوں تیرے سجدے دی لوڑ کوئی نہیں، اور اگر کوئی کروڑاں روپے چ زکات ادا کرے مگر معاذ اللہ نماز دا منکر ہو جائے تو اللہ فرماندا مینوں تیرے مال دی لوڑ کوئی نہیں۔ اگر اللہ دا قرب چاہنا ہے تو اقیم الصلاۃ بھی عمل کر و آت الزکات بھی عمل کر۔ دوسری آیت مبارکہ اللہ نے ارشاد فرمایا اطیعوا اللہ و اطیعوا الرسول لعلکم ترحمون، فرمایا اللہ دی بھی اطاعت کرو تو دے محبوب دی بھی اطاعت کرو تاکہ تہاڈے تے رحم کیتا جائے۔ اللہ دی اطاعت کیے، فرمایا من یطع الرسول فقد اطاع اللہ، فرمایا جڑا کملی والے دی اطاعت کرے سمجھے میں اللہ دی اطاعت کر لئیے۔ تو گرامی قدر حضرات، اللہ نے فرمایا میری بھی اطاعت کر تو میرے محبوب دی بھی اطاعت کر۔ علماء نے فرمایا کہ اگے ٹرن والا جتھے جتھے قدم رکھے چک لوے، پیچھے آمن والا اتھے اتھے قدم رکھے، انہوں اتباع کیا جاندہ ہے، انہوں فرما برداری کیا جاندہ ہے۔ کونین والی صلی اللہ علیہ وسلم نے جدوں اعلان نبوت کیتا تو قریش دے عرب دے سردار میرے نبی کل آگے تھے، کہنے لگے اے محمد بن عبداللہ اسی تیرے رشتہ داراں برادری آلے میں آنے ہاں، اسی تیرے انگ ساکھ ہاں، اسی اس واسطے آیاں کہ لڑائی جھگڑا کدا کرنا، کدے کدے تو ساڑھے بوتاں دی پوجا کر لیا کر، کدے کدے اسی تیرے خدا دی عبادت کر لمانگے، آجا رل مل کے کم چلا لئیے۔ کونین والی صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا محبوبی نو کہہ دیو کہ لکم دینکم ولی دین، فرمایا تو ہاڈا دین تو ہاڈے واسطے تے ساڈا دین ساڈے واسطے۔ کافر تے مایوس ہو کے چلے گئے، پر نبی کریم نے آسمان وال ویکھیا تے عرض کی تھی یا اللہ اے میرے انگ ساکھ میری برادری میرے رشتہ دار آئے، اے تیرا میرا رشتہ توڑن آئے، پر میں نو تیری عزت جلال دی قسم ہے مولا جڑا تیرا نہیں نا او محمد دا سکا چاچا ابو لہب بھی ہوئے، میرا لگ دے کچھ نہیں۔ اللہ فرما سونے جو تو میرے پیچھے اپنے چھڑن لگائیں، پھر میں نو بھی تیری ظلفان دے واللیل بچ کھیڑن والے حامیم دے کنڈلان دی قسم ہے، ایک لات ایک لو کے ساری رات میری عبادت کردہ ربے، پر جڑا تیرا نہیں بنن لگا میں بھی کدوں اپنا بنا لگا ہوں، میں انہوں ہی اپنا بناوا گا جڑا اطیع الرسول تے عمل کر کے آوے گا۔ تو ارشاد فرمایا کہ اطیع اللہ تے بھی عمل کر و اطیع الرسول تے بھی عمل کر، یہ قرب خدا چاہنا ہے۔ اور تیسری آیت مبارکہ فرمایا انشکر لی والی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرتے اپنے ماں باپ دا بھی شکر ادا کر۔ اگر کوئی اللہ دا شکر ادا کرے پر ماں باپ نو معاذ اللہ بے ادبی نال بلاوے، انہاں دا گستاخ ہو جائے، تو اللہ فرماتا جی میں نماز پڑھے زکاة نہ دے تے نماز بھی قبول نہیں، میری لکھ عطایت کرے یار دی نہ کرے میں اپنی قبول نہیں کردہ، انج میرا لکھ وار شکر ادا کر جے ماں باپ دا بے ادب نہ تے اللہ فرماتا میں اپنا شکر کیتا بھی قبول نہیں کرنا۔ ان تین آیات بارے علماء فرما دینے کہ ان تین آیات ایک حصے تے عمل کریے دوسرے تے نہ کریے، تے جس حصے تے عمل کیتا اللہ فرما دا وہ بھی قبول نہیں۔ تو گرامی قدر حضرات آج چکے عنوان عظمت والدین، اور والدین بچو خاص طور تے آج ماں دی عظمت حوالے نال، تو میں کوشش کرنی ہے کہ تو انہوں دونہ ہستیاں دے بارے میں ماں بھی تے باپ بھی، تاکہ نوجوانوں نے ای نہ لگے کہ ہورے اسلام دے اندر صرف ماں دی شان ہے، نال نال میں تو انہوں باپ دی عظمت بھی سنانی ہے۔ قرآن مجید فرقان حمید دے اندر ماں باپ دا جتھے بھی ذکر آیا توجہ کر کے بیکھئے کہ اللہ نے پہلے اپنا یا اپنی عبادت دا ذکر فرمایا تے نال ہی ماں باپ دا ذکر فرمایا۔ یا اللہ اس طرح کیوں کہ اپنے ذکر اپنی عبادت دے فوراً بعد ماں باپ دا ذکر، تو ارادہ اللہ دا اے لگ دے کہ اللہ فرمانا چاہتا ہے کہ اے عبادت گزار، اے نفل پڑھنے والیا، اے عبادت گزار، اے تہجد پڑھنے والیا، اے روزہ رکھن والیا، کدھرے اپنی عبادت دے زوم میں چھتے اپنی عبادت دے غرور تے تکبر چھتے اپنی ماں یا باپ نے جھڑک نہ مار بیٹھے۔ فرمایا جس ساری رات تیری سجدے چو گزرے، جس سویرے اٹھ کے ماں دی بے ادبی یا باپ دے سامنے اچھا بول بیٹھوں، تے اللہ فرماتا میں نے تیرے جگراتے دی لوڑ تے کوئی نہیں۔ ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم، رات ستیاں بھی گزر گئی تے ہورے رب ساری عبادت کی شمار کر لوے۔ پہلے انہاں نو راضی رکھو۔ آئیے قرآن مجید مطالعہ کیجئے، پڑھیے قرآن بھائی کہ اللہ قرآن چا ماں باپ دی کی میں شان بیان کر دے۔
اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ تو میں جس طرح کہہ رہا سا کہ قرآن مجید تے اللہ اپنی عبادت دے فوراً بعد ماں باپ دا ذکر کر دے۔ اے میں جنیاں آیتاں پڑھیاں انہاں ساریاں وچ اللہ نے فرمایا عبادت میری کرو، میری عبادت چ فرما کسے نے میرا شریک نہیں بنانا، تے نال ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنی ماں تے اپنے باپ دا ادب کرو، انہاں تے احسان کرو، انہاں دی خدمت کرو۔ نال اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، فرمایا اساں بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ حضرت محدث ابن جوزی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ دنیا وچ جتنے عجیب کام ہوئے نا اس زیادہ کم بنی اسرائیل چ ہوئے نے۔ دیکھو نا آسمان تو پکیا پکیا آیا کھانا آ جانا تے تسی سبحان اللہ گھر جا کے بولو، پتھری چو پانی دے چشمے جاری ہو جانا، وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَىٰ، بدلاں دونوں دے سرے تے سایہ کرنا۔ بچہ پیدا ہوندہ ہے تے لباس پہن کے پیدا ہوندہ ہے، جیوں جو بچہ بدہ جاندہ ہے نال لباس بھی بدہ جاندہ ہے، بدل سایہ کر دینے، انہوں نے مکان بنان دی لوڑ کوئی نہیں، کپڑے بناون دی لوڑ کوئی نہیں، بچہ کپڑے پہن کے پیدا ہوندہ ہے، انہوں نے کھانا پکان دی لوڑ کوئی نہیں کہ بنو سلوہ اتر آندہ ہے۔ یعنی عجیب عجیب کام سارے جڑے ہوئے اس سارے بنی اسرائیل چو ہوئے۔ ہن اللہ فرما رہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ، اساں بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا، عبادت اللہ دی کریو تے اور عبادت دے وچ کسی نو شریک نہ بنانا، تے نال فرمایا وبالوالدین احسانا۔ ایدہ مطلب ہے کہ بنی اسرائیل تے پچھلیاں قوماں نو بھی ایو حکم سی کہ اللہ دی عبادت تے ماں باپ دے احسان۔ پھر دا مدینے دی گلی چوے تے کار وڈیرے روندے ہون، نبی تے راضی کوئی نہیں، تے پھر دا ماچھی کے دی گلی چوے تے کار ماپے راضی ہون، سمجھ مدینے نبی راضی ہے، عرشاں تے خدا راضی ہے۔ میں نے جب پڑھیا کرنا ماں پہ راضی تے رب راضی، اتاں ٹھکرائے جاندے اے ماوانو تڑپاون والے، اے کدے بھی سکھ نہیں پاندے۔ ہر گناہ دی سزا اللہ نے قیامت نو دینی ہے۔ دنیا چ رب نے لوگوں نے چھوٹ دیتی ہے، کر لائے قیامت نو پوچھا گیا۔ پر علماء فرماتے ہیں کہ ایک گناہ ایسا ہے جدی سزا رب نے قیامت نو تے دینی دینی ہے، پر دنیا تے بھی اس گناہ دی سزا رب ضرور دیندہ ہے۔ وہ ایک کوئی گناہ ہے، وہ ماں باپ دی بے ادبی تے گستاخی، اس دنیا تے رول جاندہ جڑا ماں تے باپ دا بے ادب ہو جائے۔ حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ ایک بہت بڑے تابعی گزرے نے، حضرت انس بن مالک دے شاگرد نے۔ آپ فرماتے ہیں میں گلی چ جا رہا تھے، ایک نوجوان چوک اپنے بڑھے باپ نو پیا مارے،
فرماندے نے لوگ جمع نے تو لوگ اس نوجوان تو اس بابے نے چھوڑا رہے نے پر وہ بچہ چھڑدا نہیں اپنے باپ نو مار دے فرماندے نے میں تابی ساں لوگ میرا ادب کے احترام کر دے میں قریب جا کے اس نوجوان نو ڈانٹ کے آکھیا کہ ظالمہ بڑھے باپ نو چوکے چپیا مارنا ہے چھوڑ دے بزرگے تے باپ نالے مار کھاوے تے نالے روے تے نالے آکھے ثابت بنانی میرے پتر دا کوئی قصور نہیں ثابت بنانی فرماندے نے میں بابے نو آکھیا بابا نالے پتر کو مار کھانا ہے نالے پتر نو ڈانٹن بھی نہیں دیندہ تے بابا کہنے لگا حضور میرے پتر دا کوئی قصور نہیں اسے چوکے چ کدے میں بھی اپنے باپ نو ماردہ ہوندا سا اج اسے چوکے چ میرا پتر منو پہ مار دے جو بیجنا ہے وہی وڈنا ہے ککر دے بوٹے نو انگور نہیں لگ دے جو بیج کے گندم نہیں اگ دی جو بیجنا ہے وہی کٹنا ہے جیڑا سلوک تو اپنی ماں تے باپ نال کرنا ہے تیری اولاد نے تیرے نال وہی سلوک کرنا ہے یہ فیصلہ تو کرنا ہے کہ تیری اولاد تیرے نال کیویں دا سلوک کرے جی اچھا چاہنا ہے تو پھر اپنے ماں باپ نال اچھا ہو جاؤ رب نے قرآن اچھا بنندہ معیار کی رکھیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا اللہ فرماتا اپنی ماں تے اپنے باپ نال قول کریم نال گل کریا کر قول کریم فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا کریم لہجے چ گل کر ہن کریم کنوں کہندے نے اپنی باری آئی اللہ نے فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم اپنی باری آئی فرمایا بربک الکریم یار دی باری آئی فرمایا انہو لقول رسول کریم یار دی باری آئی رسول کریم قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم جدو ماں پیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا جی میں تے میرا رسول تیرے تے کریم آنا انج اپنے ماں تے باپ آتے تو بھی کریم ہو جا ماچھی کے والے ہو قرب جوار تو آن والے ہو اپنی امی تے ابو نال ذرا نیویں لہجے چ گل کریا کرو انہاں دے سامنے اپنی آواز اپنا لہجہ اپنی گردن ذرا نیویں کر کے رکھیا کر میری ملت دے نوجوانوں گلاں تے بتھیریاں جے تسی تھک نہیں گئے تے آخری گل بس آخری گل کر کے تے پھر میں اجازت چاہواں ایک گل ہن ابو دی شان دی بھی کریے بھائی تسی بول دے نہیں سبحان اللہ میں کیویں سنا دے ہاں منو 9 بجے ٹائم دے دیا کرو تھوڑی مہربانی یہ بھی جاگ دے اور میں بھی جاگ دا ہوں ہن منو رات 2 بجے جگانا بھی پہندے تے تقریر بھی سنانی پہندی بھائی میں ہن سارے پروگراموں والے نو ہی گل کرنی ہے کہ مہربانی منو رات 9 بجے ٹائم دے دیا کرو میں بڑا ہو گیا بھائی تے بڑا تو سا رات 3 4 بجے منو پڑھا لیا تو میں بھی چپ کر کے پڑھ لیا مگر ہن میرا دل کر دے کہ بھائی منو سارے شام ٹائم دیا کرو تاکہ میں بھی ذرا آرام کر لیا کرا گرامی قدر حضرات رسول کریم علیہ السلام دی بارگاہ چ نوجوان آیا تے آ کے عرض کردہ یا رسول اللہ میں اپنے ابو دی شکایت کرنا آیا ابو دی شکایت حضور دی بارگاہ نبی کریم علیہ السلام نے دیکھا کہ میری بارگاہ چ باپ دی شکایت وہ کیوں حضور نے فرمایا بیٹا شکایت کیے انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا تو میرے ابو میرے کو پیسے لیندے نے تو میرے کو گزارا نہیں ہوندا میرے ابو نو بلاؤ تو انہاں نو سمجھاؤ کہ میں ماں پہ پالاں کہ اولاد پالاں ابو نو سمجھاؤ میرے کو پیسے نہ مانگو نبی کریم علیہ السلام نے ایک صحابی نو فرمایا کہ کون اس نوجوان دے ابو نو کون جاندہ ہے ایک نوجوان صحابی اٹھ کے کھلو گے تو میں عرض کی تھی یا رسول اللہ میں جاننا مدینہ دے قریب نہ دور ایک گاؤں ہے تو اتھے گاؤں دے اندر ادھے ابو جی رہندے نے فرمایا انہوں نے بلا کے لے آؤ نوجوان جا کے پنڈ چ دروازہ کھڑکا ہے بابا وڈیرا لاٹھی ٹیک دا آیا لاٹھی ٹیک دا آیا آکے پوچھ دا جی کون ہو آکھیا بابا جی میں مدینے آیا تے نبی کریم پہ بلان دینے 2 4 5 7 دن پہلے توڑے شیخ پورے محفل ہوئے کنے عمرے دے ٹیکے سمجھے 25 اگلے سال 30 ہونے انشاءاللہ توڑے بھی عمرے دے ٹکٹ ہیں نہیں
اللہ توفیق دے تینا دے بھی ہون اے تساں کدے ویکھیا جہاں عمرے دا ٹکٹ نکلے وہ بندہ روندا ہے جدی حج دی درخواست منظور ہے کیوں جی وہ بندہ روندا لوگوں دے گلے لگدا ہے وہ مٹھائی بندا دیگاں پکا کے بندا ہے انہوں پوچھے کیوں رونا تے وہ کہندا مینوں کملی والے بلایا اور سچی دسیو ماچھی کی والے 15 صدیاں دے بعد جدہ عمرے دا ٹکٹ نکلے انہوں کملی والے بلایا او دے چاہ انج دے ہوندے نے تے جدہ دروازہ کھڑکا کے کوئی آکے چل مدینے کملی والے پہ بلاندے نے او دے چاہ کے میں دے ہونگے جنہوں دروازہ کھڑکا کے کوئی آکے بابا جی کملی والے مدینے پہ بلاندے نے اس بابے دے خورے کے میں دے چاہ ہونگے بابا نالے روے تے نالے لاٹھی ٹیک دا مدینے والی ٹور پہ آتے نالے لوگن آکے لوگو جنہوں رب عرشاں تے بلا کے ملدا جے انہیں منوں بلایا جے بابا ٹوریا ٹوریا مدینہ دی گلیاں چایا اساں ویکھے سجنا دے گلیاں محلے ولی غوث بیٹھے نے راما نو ملے عرش والے جھک جھک ویکھن پہ تھلے کیوں اتھے ایک راہی رب دا ماہی پہ وسد ہے عرشاں تے فرشاں والے سارے جھک جھک اس زمین وال ویکھ دینے جتھے رب دا ماہی بسے او بابا لاٹھی ٹیک دا مسجد نبی چایا تے آکے دروازے چکندہ السلام علیکہ یا رسول اللہ سرکاری دو عالم نے بابے نو قریب بلایا بابا قدمہ تے ہاتھ رکھ کے بہ گیا تے کہنے لگا انہا راما تو باری سونے جتو تیرا پیغام گئے میں حاضر ہاں یا رسول اللہ میں حاضر ہاں تو سام بلایا میں حاضر سونا حکم ہو پہ میں نے کیوں بلایا میرے نبی نے اسے نوجوان والی اشارہ کر کے فرمایا بابا اے نوجوان تیرا کی لگ دے ہم توجہ میرے بار رکھے بابے نے جدو نوجوان والے وکھیا تے بابا مسکرا کے کہنے لگا کملی والے آ اے میری جان ہے اے میری جان ہے میرے کریم نے فرمایا پھر آ جڑی تیری جان ہے نا آج نے تیری شکایت محمد دی پارگچ لگائی بابا خورے کنہ کو دکھی سی بابا ٹاما مار کے رو پیا میرے آقا علیہ السلام نے فرمایا بابا تیرے پتر نے تیری شکایت کی تھی بابا روئی جا رہے اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرما دے کہ شکایت بھی بعد تے مقدمہ بھی بعد تے فیصلہ بھی بعد اللہ فرما دے جدو اس بابے نے توڑا مدینے تو پیغام گیا نا تے اے بابا توڑے مدینے وال ٹرے رستے چ آندیا اس بابے نے اپنے پتر دے دکھڑے چ عربی دے کو شعر اپنے دل چ پڑے نے اس بابے نے کو وہ شعر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غامے چ کو شعر پڑے نے میں نے شعر سنا بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہیں اس شیر تے جے میرے کنہ نے بھی نہیں سنے تے تینوں دی بھی خبر ہو گئی ہے وہ تے دکھڑے میں سینے چی رکھے نے میرے کریم نے فرمایا بابا میں نے شیر سنا ہن بابا عربی دے شیر سنا رہے تو نہ شیرہ جب پتر دا دکھڑا بیان کر رہے ہیں دکھیے دی گل دکھیے یا نہیں سکھیے نو کی خبراں یار جنہ دے موت نے مارے تک تک روندے قبراں او یار دکھیے دی گل دکھیے جان دے بابے نے ہون دکھڑا سنایا یہ اجازت ہوئے تے پنجابی جو سناوا نالے سنو تو نالے اپنے اپنے گریبانہ چھاتی پالو بابا رو کے کہنے لگا کملی والے میں جوان ہو یا میری شادی ہو گئی اللہ دی بارگاہ جردہ کردہ رہے یا اللہ منو ایک پتر دے یا اللہ منو بڑے پہ دسارہ دے آئے دے عرض کی تھی کملی والی آئی ادھی راہ ہاتھ میں لے جا کے کعبے دے پردے پھڑ کے روندہ رہے آؤ عرض کردہ رہے یا اللہ ایک پتر دے دے منو میرا بارس دے دے عرض کی تھی یا اللہ میرے بڑے پیدا منو سہارا دے دے اس ایک پتران دی پیٹاٹی آن دی آکھن لوگ سیانے اے میں باؤ نبیاں بھی منگے راؤں اے کر کر عذر بہاواں میں ربی حبلی من الصالحین ربی حبلی من لدنک ذریتا طیبا انک سمیع الدعاء ربی لا تذرنی فردا وانت خیر الوارثین
بابا رو کے کہنے لگا کملی والے ادھی رات ویلے کعبے دے پردے پھڑ کے روندا رہیا سونے رب میریاں دعاواں سن لیاں اللہ نے مینوں اے سونا جے اللہ حال دے دیتا عرض کیتی کملی والی آؤ جدوں اینوں میں پہلی باری اپنی گود وچ ویکھیا انج لگیا میں اپنی تصویر پہ ویکھنا کملی والی آ اے دنیا تے آیا آؤندیاں میری جان بن گیا کملی والے آ ساری ساری رات اے دے سرانے بہ کے گزاردا رہیا اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نال میں جوندا ہی مر جاندا رہیا کملی والی آئے اپنے لبا چ لقمے نکال کے اے دے لبا چ ڈال دا رہیا اے عرب دیاں پہاڑیاں گوان انہوں مڈیاں تے چکے میں سارا دن انہوں سیراں کراندا رہیا اجے اے بولدا بھی نہیں سی میں ایدیاں بولیاں سمجھ جاندا رہیا کملی والی پھر وہ بھی بیلا آیا اے دے بال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے دی کمر سیدھی ہو گئی میری جھک گئی اے دے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی آج میرا پتر نے جو گئے ہو گیا میرے نبی نو میریاں شکایتاں کردا ہے بابے دی داستان سن کے میرے آقا بھی رو رہے سارے صحابہ بھی رو رہے بابا کہنے لگا کملی والی آؤ دسو میرا پتر میری کڑی شکایت لے کے آیا نبی کریم نے فرمایا واہ تیرا پتر کہندا ہے بال بچے والا ہو گیا میرے ابو نو بلا کے کہ وہ پیسے نہ مانگیا کرے میری تنخواہ جو حصہ نہ لیا کرے بابے دیاں چیخاں نکل گئیاں عرض کردہ کملی والے آؤ اے میری کمائیاں کھا کے پلن والا آج دیاں کمائیاں جو میرے حصے مگے گئے نہیں کہنے لگا کملی والی آؤ میں دیاں کمائیاں کی کرنیاں نے سنیا مدینے والے نبی نے آکھے آئے جدوں بیٹیاں تے بہنا بوبے آ جان خالی نہ بھیجیا کرو عرض کیتی سنیا میریاں بیٹیاں ملن ہوندیاں نے ایدیاں بہنا تے میریاں بہنا ایدیاں پھپھیاں ملن ہوندیاں نے سنیا کمان جوگا نہیں رہیا ہاتھ کم دینے سنیا جدوں بیٹیاں بوبے آ جان جدوں بہنا بوبے آ جان خالی کیویں بھیجا اے دے کولوں پیسے لے کے دیاں بہناں نوں دینا اے دے کولوں لے کے اپنیاں بہناں نوں دینا بابا ہاتھ جوڑ کے کہن لگا کملی والے آؤ جے تسی فرماندے ہو اج تو بہت میں دے کولوں کچھ نہیں لواں گا کملی والیا میرا پتر راضی رہے میرے آقا دیاں کج چھم چھم اتھرو نہیں نبی کریم اٹھ کے اس نوجوان دے قریب گئے رحمت عالم نے دے سینے تے مکہ ماریا مکہ مار کے فرمایا سن محمد دی عدالت جب باپ دی شکایت کرنا والے آؤ فرمایا سن محمد دی عدالت فیصلہ فرمایا انت بمالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا